السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ حضور پاک صلی اللہ علیہ وآلہ وسلم کے پیارے نواسے حضرت امام حسن اور حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ کا حج کا بہت ہی پیارا واقعہ ملاحظہ کریں۔ حضرت امام حسن حسین رضی اللہ تعالیٰ عنہما ایک دن حج کرن مدینے تو مکے والے جا رہے۔ اے بچے میں نے فرمائش کی تھی کہ آتی صاحب گل ضرور سنا جے، ایک گل دی وجہ تو میں سارا موضوع یہ شروع کر لیا۔ دوویں ویر حج کرن مدینے تو مکے والے جا رہے۔ 25 حج امام حسن حسین رضی اللہ تعالیٰ عنہما نے مدینے تو پیدل مکے تک کیتے۔ 300 میل دا سفر ہے۔ پیدل امام حسن حسین نے 25 حج کیتے مدینے تو مکے تک۔ غلاماں نوں سواریاں تے بٹھا کے بھیج دینے تے آپ پیدل جاندے نے۔ قافلے حاجیاں دے گزردیاں ویکھدے نے نبی دے دوترے پیدل جا رہے تے لوگ سواریاں تو اتر کے نال چلدے نے تے آپ فرماندے نا تسی سواریاں تے جاؤ، اسا پیدل جانا۔ وڈی بارگاہ چ چلے ہاں، سواری تے جاندے ہاں، شرم تے حیا ہو گئی ہے۔ دوویں ویر حج کر جا رہے تے رستے اچانک بھوک لگی۔ امام حسن رضی اللہ تعالیٰ عنہ فرمان لگے حسین کچھ کھامن لی ہے؟ عرض کی حضور کھامن لی تے کچھ نہیں تے او سامنے ککھاں دی کلی نظر آ رہی تھی، اجازت ہوئے تے کچھ کھامن لی لے کے آواں؟ فرمایا چل دوویں ویر کٹھے چلنے ہاں۔ گئے، دروازہ کھڑکائے تے مائی وڈیری باہر آئی۔ حضرت امام حسن رضی اللہ تعالیٰ عنہ فرماون لگے اما جی مائی جی اسی مدینے دے مسافران تے کعبے دے حاجی ہاں، کچھ کھامن نو مل جائے۔ مائی نے جدو حسن ویکھیا نا نبی دے دوترے اندر تے اکھاں چ اتھرو آ گئے تے رو کے آسمان ول ویکھ کے کہندی ہے کدے ایڈا غریب نہ بنا دو، ایڈے سونے پرونے کدے خالی نہ جان دیتی۔ کھنہ شریف والے تے کچھ قرب جوار تو آون والے جنہ ویکھیا انہاں نوں پتہ، جنہ نہیں ویکھیا اللہ انہاں دے تے میرے تے تواڈے سب دے نصیباں چ بار بار کرے۔ جنہیں مدینے والے دی سخاوت ویکھنی ہوے او کدے زندگی چ ایک روزے دی افطاری مدینہ طیبہ مسجد نبی شریف چ کر کے آوے۔ روزانہ لکھاں لوگ ایک وقت بیٹھ کے جدو افطاری کر دینا تے میرے ورگے درویش ہوتے کھلو کے آئی سوچ دے ہوندے نے واہ اوے مدینے والے ہو، 1500 سال بعد تسی نبی دے پرونے نال اتنا پیار کر دیو، جدو کملی والا آیا ہوے گا تساں کتنا کو پیار کیتا ہوے گا۔ ماہی رون لگ پئی تے آسمان ول ویکھ کے کدی کدی ایڈا غریب نہ بنا دوں تے سونے پرونے کدے خالی نہ جان دے۔ نوجوانوں مائی ہاتھ جوڑ کے کہنے لگی بڑی غریب ہے تے معاف کرے جے میرے گھر کھامن لی کچھ نہیں۔ امام حسن فرماتے نے اما جی اسا خالی نہیں جانا تے پانی دا پیالہ نہیں پلا دیتے۔ مائی خوش ہو کے کہنے لگی پھر جو 2 گھڑیاں ٹھہرو تے میں بکری دا دودھ نہ دھو کے لے کے آواں۔ آپ نے فرمایا مائی جی مائی دودھ دا پیالہ لے کے آئی۔ ادا امام حسن نے پی لیا، ادا امام حسین نے پی لیا، تمہیں ویر ٹھلن لگے تے مائی دیاں کمیٹیاں تھلو آ گئے کہ رو کے کہن لگی وے بڑے ہی سونے کہ جاندیاں دس جاؤ کیڑی ماں دے لال۔ مائی کہن لگی وے دسو کتھے دے رہن والے ہو، کدے ملن جی کرے کتھے آواں؟ امام حسن مڑ کے فرمان لگی اما کدے ملن جی کرے مدینے آ جائیں۔ مائی کہن لگی وے ہوندے کون؟ مڑ کے فرمایا اما کدے ملن دل کرے مدینے آ جائیں کہ دائیں بائیں نہ جاوی محمد دا بیڑا پوچھ کیا۔ آئی ساڈا ایڈریس ہے، اسی محمد دے گھر والے آئی ساڈا ایڈریس ہے۔ دوویں ویر حج کرن مکے چلے گئے، حج کر کے مدینے واپس آئے نا ایک دن حضرت امام حسن نے اس مائی نو مدینے دی گلیاں چ پھردا ویکھ لیا۔ آپ نے مائی نو پکڑیا تے گھر لائے، بڑے دن مائی دی خدمت تواضع کر دے، مائی نے پہچانیا نا، مائی بڑی وڈیری ہو گئی۔ ساڈے پنجاب وچ بچہ پیدا ہوئے نا تے ابو دا دل کردا دادا گڑتی دے یا چاچو گڑتی دے تے ماں دا دل کردا نو مامو گڑتی دے تے چلدی کدی اے اے تانوں پتہ ہی ہے نا۔ جے شاہ جی چاچا پلیکھے نہ گڑتی لاما صاحب دے ہی لے پلیکھے نہ لی تے بچہ بڑا ہو کے شرارت کرے تے ماں بیبیاں چ بیٹھ کے کہندی ہے اوترا چاچے تے گیا ہے نا تے گڑتی دیتی ہے نا ماموں نے تے بچہ شرارت بھی کرے تے ماں بیبیاں چ بیٹھ کے بڑی خوش ہو کے کہندی ہے ماشاءاللہ ماموں تے گیا۔ پتہ لگیا پنجاب دی ماں نو پتہ بچہ گڑتی تے جاندا ہے تے کھنے والے منو سچی دسو جنہاں نو گڑتی محمد نے زبان دے چوسے دیتے سن انہاں محمد تے نہیں سی جانا تے ہور کدے تے جانا سی؟ پھر انہاں بھی تے نانے تے جانا سی نا جنہاں نو گڑتی مصطفیٰ دتی سی۔
امام حسن بڑے دن سے مائی دی خدمت تواضع کر دے. ایک دن مائی کہنے لگی مینوں میرے گھر کیوں نہیں جان دے. امام حسن نے مائی نو 3000 درہم تے 1000 بکری عطا کی تھی. تسی بولے ہی نہیں سبحان اللہ. پرسوں جمعہ تساں مسجد دے چونا جمعہ پڑھن تے جھولی وچ مسجد دی جھولی تے 10 روپے پانے نا تے تساں 20 واری سوچنا ایڈے اسی سخی ہیں. پر میں گل تینوں دی سنا رہا جن نے دودھ دا ادھا پیالہ پیتا تے 1000 بکری دے دیتی. کنے 1000 بکری تے 3000 درہم امام حسن نے دیتے. مائی 1000 بکری لے کے دروازے چ گئی نا تے امام حسن فرماندے نے اما جی اے میں اپنا حصہ دیتا ہے تے ادھا پیالہ حسین بھی پیتا سی. مائی نو امام حسین دے گھر چھوڑے آپ بھی پہچان گئے. آپ بھی بڑے دن مائی دی خدمت کر دے. مائی ایک دن کہنے لگے مینوں میرے گھر کیوں نہیں جان دیندے. امام حسین نے مائی نو 3000 درہم 1000 بکری دے کے تے مائی دے کان چ فرماندے نے اے پہلے بڑے ویر ول گئے سو کدے میرے ول پہلے اوندے تے میں بہتے دینے سی پر ہن بڑے ویر تو میں زیادہ نہیں دے رہا کہ بڑے ویر نو اے نہ لگے میرے نال چھوٹا ہو کے تے میرے نال بڑا سخی بندا ہے. نوجوان مائی دے ویلے 2000 بکریاں لے کے مدینے دی چوچو نکلن لگی. مڑ کے کہنے لگی میں دن خدمت کر دے رہے ہوں میں سچی پوچھو میں پہچانیا کوئی نہیں کون. امام حسن فرمان لگی اماں دودھ دا پیالہ پلا کے اتھے ہی بھول گئی ہیں اسی تو تیرے محمد دے ہاں قیامت آ لین دے اساں تینوں اوتھے بھی نہیں بھولنا. قیامت آ لین دے زندہ باد. اے نعرہ یاد رکھیا جی. میں نو فضل قادری صاحب نے ایک فرمائش کی میرا دل کرتا میں نعرے تے بچے تے سنا دیواں. تسی ہور رولا بولو تانوں کدھر نظر ہی نہ لگ جائے. میں نو 23 سال گزر کے خطابت کر دینا 23 سال وچ میں ہند سے دنیا گلی گلی پھر کے دیکھ لی. مینوں پتہ ہے کئی بیلی گھروں صلاح کر کے ہوندے نے اج مولوی ٹل لالے میں نہیں بولنا انہاں نو میں کی انہاں نو کوئی نہیں بلا سکیا تے جڑے بغیر صلاح دے آئے وہ تے بولو سبحان اللہ. او جنہ رات لائی ہو ویکھو بیٹھ کے تو حساب کتاب کر رہے ماشاءاللہ سبحان اللہ. او پیچھے ویکھو چلو سبحان اللہ بولو ہاتھ نہ چکیو بس. اے جڑا ہاتھ نہیں چکدا نال دا بیلی سہارا کرا کے انہوں جگا کے بولو سبحان اللہ. بڑا لاجپال ہے تیرا گھرانہ. میرا دل کردہ میں تو نے ترجمہ حضرت میاں محمد بخش رحمت اللہ علیہ کل کروا کے عارف کری رحمت اللہ علیہ فرما دینا مالا والے مالا والے سخی نہیں ہوندے سخیاں مال نہیں ہوندے مالا والے سخی نہیں ہوندے سخیاں مال نہیں ہوندے ایتھے اوتھے تمہیں جہانی سخی کنگال نہیں ہوندے. مالا والے سخی نہیں ہوندے تے سخیاں مال نہیں ہوندے ایتھے اوتھے دوئی جہانی سخی کنگال. شاہ جی ایک دن حضرت موسیٰ کلیم علیہ السلام کوہ طور تے اللہ نہ گلاں کرن جا رہے وکلم اللہ موسیٰ تکلیما. رستے چ ایک بندہ ملیا تے کہنے لگا کتھے چلے ہو؟ فرمایا اللہ نہ گلاں کرن چلیا. کہنے لگا ایک گل میری بھی کریا جے. فرمایا کیڑی؟ کہنے لگا میں جدوں دا پیدا ہویا سونیا اج تک میں ایک بار بھی پیٹ بھر کے کھانا نہیں کھاتا. میں اتنا غریب ہوں. آج اللہ دی بارگاہ چ میرا عریضہ پیش کریا جے کہ یا اللہ او بندہ کہندا کہ میں اتنا غریب ہاں کہ میں کدے پیٹ بھر کے کھانا نہیں کھادا تے میری زندگی چ جتنا رزق لکھیا نا وہ سارا مینوں اکٹھا دے دے میں ایک بار تے زندگی چ پیٹ بھر کے کھانا کھا لواں. اللہ دے نبی جا کے موسیٰ کلیم نے عرض کی تھی. اللہ نے فرمایا یہ دعا قبول ہے. اللہ نے اودی ساری زندگی دا رزق انہوں اکٹھا ہی دے دیتا. چند دیر بعد حضرت موسیٰ کلیم اتھوں گزرے نا دے دروازے دے کولوں تے آپ نے ویکھیا دے ویڑے چ لنگر کھانا کھلیا. لوگ کتارا چ بیٹھے لنگر کھا رہے آ رہے جا رہے کھا رہے آ رہے جا رہے. سبحان اللہ.
اللہ دے نبی حیران ہو گئے کہ انہوں تے اپنے کھاون جوگا نہیں سی ملدا، اے لوکاں نوں پیا بندا ہے۔ اللہ دے نبی نے کوئی دور تے جا کے عرض کی تھی یا اللہ انہوں اپنے پیٹ واسطے بھی کھانا نہیں سی ملدا، ایتھے لوگاں نوں تقسیم کری جا رہا ہے۔ اللہ نے فرمایا موسیٰ جدوں تساں دعا کیتی میں دی ساری زندگی دا رزق نوں کٹھا عطا کر دیتا، انہیں سارا رزق میری راہ چ ونڈ دیتا، میں انہوں 10 گنا کر کے زیادہ دیتا، انہیں او بھی میری راہ چ ونڈ دیتا، میں او دا 10 گنا کر کے زیادہ دیتا، انہیں او بھی میری راہ چ ونڈ دیتا۔ ہن معاملہ انج بن گیا ہے او میرے تے قرضہ چڑھائی جاندا ہے، میں لائی جانا او چڑھائی او قرضہ چڑھائی جانا تے میں لائی جانا۔ من ذا الذی یقرض اللہ قرضا حسنا، اور تسی بھی اللہ نو قرضہ دیا کرو، بولے نہیں سبحان اللہ۔ اللہ نو کدے قرضہ دے کے تے ویکھو کہندا مینوں قرض حسنا دیو، من ذا الذی یقرض اللہ قرضا حسنا، اونوں جڑا سخی بن کے وکھاوے نا وہ پھر کہندا میرے نال تے بڑا سخی کوئی نہیں تے تو مینوں سخی بن کے وکھانا، لے پھر تیریاں میں موجاں لا دینا۔ اے رمضان شریف آ گیا سخی بنن دا مہینہ، ایتھے غریباں نو تہاڈے دروازے تو کوئی خالی نہ جاوے، سرنگی لازمی جی لے میں لے کے نہیں آیا نال اج، سبحان اللہ جی سبحان اللہ میرا پتر۔ اچھا جی کیڑا واقعہ پتر؟ اچھا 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 میرا پتر تینوں میں دی گل سناواں گا ساری زندگی نہ بھولیں گا تو میرا بچہ، اے تاجدار ختم نبوت، اونچا نہیں بولے، زندہ باد۔ آؤ ویکھو موضوع لکھا تاجدار ختم نبوت، بھائی جڑا ختم نبوت دا پہرے دار بیٹھا ہو بولے تاجدار ختم نبوت، پھر بولے اج تاجدار ختم نبوت۔ راول پنڈی دا بازار تے 1956 عیسوی دی تحریک ختم نبوت، انجی نوجوان نا راول پنڈی دے بازار تے نعرے لگاندے جا رہے جلوس تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، پھر بولے جو تاجدار ختم نبوت۔ پاکستان دا گورنر جنرل سی محمد خان انہیں حکم دے دیتا کہ گولی چلا دے جلوس ہوتے، گولی چل گئی، سنی ماما دے پتر شہید ہو رہے، اج میں فیض آباد نوجوان شہید ہوئے نا ساڈے نوجوانوں اسے نعرے تے تاجدار ختم نبوت۔ 1956 عیسوی وچ بھی انجی راول پنڈی دے بازار گولی چلی، نوجوان شہید ہو رہے، کچھ گرفتار ہو گئے، وہ جڑے گرفتار ہوئے نا تھانے چ پہنچے تے انہاں وچ ایک سنی ماں دا 10 سال دا بچہ، وہ بچہ جا کے تھانے بھی نعرے لگاوے تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت۔ نوجوان تھانے داروں سے بچے دے قریب آیا، تھانے دار بڑے غصے جو کہنے لگا بچیا بڑے ختم نبوت دے نعرے لگانا ہے، کان پکڑ لے مرغا بن جا۔ بچے نے کان پکڑ لے، بچہ مرغا بن گیا، وہ مرغا بن کے تے کان پکڑ کے بھی آکھے تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد۔ تھانے دار کہنے لگا بچیا دس تینوں کنیاں جھپیاں مارا؟ بچہ کہنے لگا تھانے دارا انیاں ہی مار لے جنیاں قیامت نو کھا سکنا۔ اچھا بولو سارے، اچھا بولو سارے، واہ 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 سبحان اللہ۔ اور میرا پترا میں تینوں بڑے سناواں گا، میرا پترا جے تے میں شروع ہویا پچھو، اچھا بولو ہن سبحان اللہ۔ گرامی قدر حضرات، ختم نبوت دا جڑا پہرے دار ہوئے نا یقین کرو حضرت پیر مہر علی شاہ صاحب رحمۃ اللہ علیہ فرماندے نے جڑا ختم نبوت دے نعرے لگاوے اودی کنڈ تے کملی والے مدینے والے دا ہاتھ ہوندا ہے، اودی کنڈ تے مصطفیٰ دا ہاتھ ہوندا ہے۔